مرشد کے روپ دے صدر میرے محترم ملک نثار اوان بھائی احمد مرتضی فرام جوہر آباد محترم بھائی مصطفیٰ سے فرام جوہر آباد حکیم خان رئیس صاحب چڑکی ساکے بوان فرام ڈھوکڑی احتشام بھٹی راجہ بابر صاحب فرام جبی شیر افضل گلیال صاحب اکمل خان بلوچ کاشف اوان محترم بھائی تنویر شمشیری صاحب رئیس صاحب نلی یاسر خان تھیم فرام جبی شریف اور میرے محترم عبداللہ خان بلوچ 95 گروپ علی خان بلوچ کامی ملک ممتاز تمام بھائیوں دی فرمائش دا دوڑا پہ اساں سنگت دی ہر ازمائش نے پائیے خطرات نو کچھ نہیں جاتا تو سمڑ وی درد غریباں دی خدمات نو کچھ نہیں جاتا تے ساڈا جگرا ویکھ ملک نثار ساڈا جگرا ویکھ جناب دی خاطر کائنات نو کچھ نہیں جاتا تو سب کوئی سمجھیا دولت نو ساڈی ذات نو کچھ نہیں جاتا